صلى عليك الله يا ابن عبد الله أحمد حبيبنا عليك السلام. اب میں چھوٹی سی نظم کے لیے دعوت دیتا ہوں محترم جناب طلحہ عزیزی صاحب کو کہ وہ مائک پہ آئے اور نظم پیش کریں. محترم جناب طلحہ عزیزی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کتاب و سنت کا دائی بیت الحکمہ. بشیر بنیا نذیر بنیا، بشیر بنیا نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا. بشیر بنیا نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا. آیا پیارا تے پیار کریے، سونے دی نبوت دا اقرار کریے. آیا پیارا تے پیار کریے، سونے دی نبوت دا اقرار کریے. ویکھو اسلام دی جاگیر بنیا، ویکھو اسلام دی جاگیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا. بشیر بنیا نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا. سوہنیاں حلیمہ تے آئیاں گھڑیاں، رحمتاں نے اودے گھر لائیاں جڑیاں. سوہنیاں حلیمہ تے آئیاں گھڑیاں، رحمتاں نے اودے گھر لائیاں جڑیاں. شیما دے ویر دایو ویر بنیا، شیما دے ویر دایو ویر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا. بشیر بنیا نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا. فتح مکہ ہویا کافر گھبرام دے، معافی دا اعلان آقا فرمام دے. فتح مکہ ہویا کافر گھبرام دے، معافی دا اعلان آقا فرمام دے. بڑا رحیم تے حلیم بنیا، بڑا رحیم تے حلیم بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا. بشیر بنیا نذیر بنیا، آمینہ دلال ساڈا پیر بنیا. یہ تھے ندی مجاہد جو آپ کے سامنے ماشاءاللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرما رہے تھے.